دے مل دا شعر ہے، بالکل چھوٹے جیہے بحر دے وچ، اکا ضائع ہو جانا سی۔ اکا ضائع ہو جانا سی، کیتا ضائع ہو جانا سی۔ اکا، اکا ضائع ہو جانا سی، کیتا ضائع ہو جانا سی۔ جے شبیر نہ موڈھا دیندے، کلمہ ضائع ہو جانا سی۔ جے شبیر نہ موڈھا دیندے، کلمہ ضائع ہو جانا سی۔ جیہڑے مانی آ نا مولا دے، اک شعر میرا سن کے تے قدر کریو ذرا۔ نبی دی من کے خدا نوں مننا جے عین فرض اے۔ نبی دی من کے خدا نوں مننا جے عین فرض اے، اس طرح فیر علی نوں مولا وی کہن فرض اے۔ علی دی ذات دے نوکر غلام سین دے آں۔ اوئے اسیں تے لے کے جتیاں دی تھاں تے بہن دے آں۔ تے بڑا سوکھا اے کہنا حسین ساڈا اے۔ او کدی ضمیر نوں پچھو، اسیں حسین دے آں؟ تے ایہہ وی رکھنا سوال ضمیر دے اگے، دلوں حسین دے آں یا صرف کہن دے آں؟ ایہہ عین غین دے رولے، ایہہ عین غین دے رولے علی تے غیر دے نیں۔ اوئے اسیں کی غین توں لینا، اسیں تے عین دے آں، اسیں تے عین دے آں۔ تے بھائی جان، ہائے ہائے ہائے۔ اک استاد جی، شوکت رحمانی صاحب، استاد جی، ٹیماں آؤن لگیاں، بس 1 منٹ، میرے ذہن چوں اک گل نکل۔ 1 منٹ جی، 1 منٹ۔ ہائے ہائے ہائے۔ بھائی جان، توں بعد جنے مرضی کوئی ہووے، کجھ زمیناں دے قرض ہوندے، کجھ زمیناں دے قرض ہوندے۔ جے سوہنا مالک توفیق دیوے، اوہ بندہ کربل ضرور جاوے تے اپنے حصے دی چیک مارے۔ کیا بندہ کربل ضرور جاوے تے اپنے حصے دی چیک مارے۔ جناب قابل عزت، قابل احترام ساڈے